الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. واجب الاحترام سامعین محترم، کرنا کو ضروری گل ہے کہ باہر تشریف لے جا شور نہ کرو. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، مسائل نہ سنن اندر کوئی کمی ہے اور نہ الحمدللہ سنان اندر کوئی کمی ہے. اصل بات عمل نال بنے گی. اگر عمل اور عملی زندگی اندر اسی قدم رکھاں گے تو او دے اندر انشاءاللہ رحمتاں ہی رحمتاں، برکتاں ہی برکتاں اور نجات ہی نجات ہے. اصل بات عمل نہ بننی ہے، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری. دعا فرماؤ اللہ سانو سن کے سنا کے سمجھ کے او دے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. ماشاءاللہ کافی دیر تو علماء کرام دے بیانات اور خطابات اللہ دی توفیق نال کثیر تعداد اندر بالتفصیل تسی سماعت فرما رہے ہو، اور مولانا قاری محمد آصف ربانی حفظہ اللہ جس ذوق، جس محبت، جس جذبے اور جس للہیت نال دعوت دین دا اے مشن آگے بڑھا رہے ہیں، یقیناً اس غیر گزرے دور دے اندر دعوت و تبلیغ دا
یہ مشن اس انداز نال چلانا بڑھانا میں سمجھنا بہت بڑی ہمت اور حوصلے کی بات ہے. میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش محنت نو انہاں دے رفقاء احباب جماعت انہاں دے یمین و یسار دست و بازو تمام احباب دیاں محنتاں محبتاں اللہ قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے. آج کا یہ پروگرام تبلیغی اور اصلاحی جو سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو چکی ہے وہ دی کامیابی دی مبارک واسطے اور اظہار تشکر واسطے سب تو پہلے اللہ کا شکر اور پھر تہاڈا شکریہ. اس شکریہ واسطے آج کا یہ عظیم الشان پروگرام ماشاءاللہ اللہ دی توفیق نال انعقاد پذیر ہے اور یہ تو بعد یہ دی کامیابی واسطے کو اور پروگرام یہ دی کامیابی واسطے پھر یہ سارا ایک انداز ہے نا دعوت و تبلیغ دا. اللہ اپنی رحمت نال علماء دا بیان کرنا تہاڈا آنا بیٹھنا اس سردی دے موسم اندر اے ببر شیر کہہ رہے ایک مصلی میں دے دے اور دس دے سی کر دے تسی 30,000 تنخواہ تسی اندازہ کرو ذوق ویکھو 30,000 تنخواہ 25,000 کا مصلی ہے تسی اندازہ کرو ہاں پھر 5,000 نال انہیں مہینہ پورا کرنا ہے. اے نہیں اصل اے وے کہ اس 5,000 نو اللہ نے 50,000 بنا دے. اس وقت بڑا ذوق ہے اللہ اس بھائی دی عمر علم رزق اندر اور زیادہ رحمتاں برکتاں نصیب فرمائے. تو آج کا یہ پروگرام اللہ دی توفیق نال اظہار تشکر اور شکر کرنے والے بندے نو رب گھاٹے چ نہیں رہن دیندا. شکر کرنے والا بندہ گھاٹے چ نہیں رہندا. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمایا کہ میں چاہنا اس حوالے نال چند باتاں تہاڈی خدمت کے اندر پیش کراں جو اج دے عنوان نال متعلقہ نے آج دے عنوان نال معنون نے کہ اللہ ذل جلال والاکرام دا شکریہ ادا ہر حال اندر بندے نو کردیاں رہنا چاہیے. اور انبیاء علیہ السلام جیسیاں عظیم ہستیاں عظیم شخصیات وہ بھی ہر حال اندر اپنے اللہ دا شکریہ ادا کرتے رہندے. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے. قرآن سنو جی کرتا جی مولانا بلال معاذ صاحب نے ماشاءاللہ تو بڑا عالی شان کلام صحابہ دی عظمت شان نبی پاک علیہ السلام دی عظمت و شان اندر اور علماء کرام نے ماشاءاللہ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا. اللہ ذل جلال فرماندے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. صابری صاحب ماشاءاللہ بیٹھے بٹو صاحب بیٹھے خان صاحب بیٹھے اسی تھلے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. اللہ فرماندے نے لَئِن شَكَرْتُمْ آفتی کوشش کو بند کر کے نا سادہ ذرا آوازیں لکھو. اللہ فرماندے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. سبحان اللہ. میری باری ادو ہوندی ہے جدوں تھک تھک جاندے ہو نا ادھر پانی صاحب مینوں ڈا چھڑدے لے ہن تو لگا رہو. نعرہ تکبیر مسلک کے حق کے اہل حدیث آواز یزدانی قاری محمد علی
اللہ دی توفیق نال بس ذرا کسی ویلے سستی ہو جاتی ہے، شیطان غالب آ جاتا ہے، اور انہیں بھی تے اپنا کام وکھانا ہی ہے نا. جے تساں قرآن سنن دا سنان دا کام وکھانا ہے تو انہیں بھی تے اپنا کام وکھانا ہے. غور کرے آجے اللہ ذوالجلال فرماندے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے ذرا غور فرمانا. قرآن پاک نو اپنے دل دی بہار بنایا کرو، قرآن پاک نو اپنے دل دا قرار بنایا کرو. اور سونیو اے تے ساڈی خوش بختی ہے، اے تے ساڈی خوش نصیبی ہے. اللہ ذوالجلال نے سانو دو ہی تے نعمتاں عطا فرمائیاں نے، ایک اپنا قرآن عطا کیتا ہے، ایک صاحب قرآن عطا فرما دیتا. ساڈی خوش نصیبی ہے کہ دو انعام خداوند کیتے، دو انعام خداوند کیتے اے اوپر اہل ایمان. ایک قرآن محمد تجھے سرور اچیاں شاناں، جنہ دے ہاتھ اے دو آیاں، جنہ دے ہاتھ اے دو آیاں، انہاں پائیاں کل پلائیاں. دا دامن پڑیا پھر رحمت چڑیاں لایا. دو ہی اللہ نے سانو انعامات عطا فرمائے نے، سارے انعام یہ وچ آ جاندے نے. اکھاں دتیاں، ہاتھ دیتے، دل دیتا، زبان دیتی، دماغ دیتا، پیر عطا فرمائے، مال دیتا، اولاد دیتی، رزق دیتا، کاروبار دیتا، دکاناں دیتیاں، مکان دیتے. اور سونیا دے اللہ دا شکریہ ادا کرن دا موقع مل گیا تے سمجھ لے بیڑا پار ہو جائے گا. اللہ ذوالجلال فرماندے نے لَئِن شَكَرْتُمْ، او میرے بندے میں کائنات دا رب ہو کے وعدہ کر رہا ہوں، میں کائنات دا خالق ہو کے وعدہ کر رہا ہوں. لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. اگر میرا شکریہ ادا کردا رہے گا میں رحمتاں دا میہ پا چھڑا گا. میرا شکریہ ادا کردا رہے گا میں رحمتاں دے دروازے کھول چھڑا گا. اور قرآن دا ایک اور مقام سماعت کریا جے قرآن سنو جی کرتا جی نا، قرآن دا ایک اور مقام سن لو. اللہ ذوالجلال فرماندے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ. اے میرے بندے ہن رحمان دا پیار ویکھو بندیاں نال کنا، عرش والے دی محبت ویکھو بندیاں نال کنی ہے. فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ. تسی میرا حالانکہ گل ایتھے بھی پوری ہو گئی ہے. فَاذْكُرُونِي میرا ذکر کریا کرو. سیانے آندے نا جدا کھائیے بولو، جدا کھائیے او دا گائیے. حق بھی تے بندہ ہے نا، او سانو کھانو عطا فرماندا. او خالق ہے، اسی مخلوق ہاں. او داتا ہے، اسی او دے سوالی تے او دے منگتے ہاں. ہاں ہاں اسی ساجد ہاں، او ساڈا مسجود ہے. اسی عابد ہاں، او ساڈا معبود ہے. اسی فقیر ہاں، او ساڈا داتا ہے. تے جدا دیتا کھائیے. سیانے آندے نا منہ کھائے تے اکھاں،
منہ کھائے تے اکھاں شرمار اور جیڑا تینوں ایک دن روٹی کھوا دے وے او دے اگے اکھ نہیں ہو چکدا جیڑا ایک دن تیرے گھر تیرے بچیاں دا کھانا بھیج دے وے او دے سامنے احسان مند ہو کے یار اکھ نہیں ہو چکدا تے کدی او دے وال بھی نظر مار خان کنے تینوں جمن تو لے کے مرن تک تیریاں لوڑاں پوریاں کر رہا تیریاں تھوڑاں پوریاں کر رہا تیری ضروریات زندگی پوری کر دے ایتھے ویندے ہو گا ایتھے جناب ماحول کیے بار میٹر لگا بجلی دا ایک مہینہ بل نہ تارو سائیں کٹ کے لے جاندے ایک مہینہ بل نہ تارو کنا بل 10,000 20,000 وہ وکری گل ہے جنہاں دے 50-50 لاکھ نے وہ نہیں کٹ دے 10-20 ہزار والیاں تے کٹ دے نے ساڈے تواڈے ماڑے لوکاں دے کہ ایک مہینے بعد بل نہ تاریے تے میٹر کٹ کے لے جاندے نے کیوں تساں بل نہیں دیتا اور یار کدی کلیاں بہ کے اسی سوچئے خان اسی کھانے بھی ہاں پینے بھی ہاں پہننے بھی ہاں ایدہ بل کوئی نہیں عرش والا روزانہ سورج چاڑ دے کدی بل دیتا دے کیوں دی کدی بل دیتا دے وہ دا بل کی ہے ایک واری کہہ دیا کر الحمدللہ وہ دا بل ایوے کہہ دیا کر سبحان اللہ ایو دا بل اور اللہ ذوالجلال والاکرام آپ فرما رہے ہیں کائنات دا خالق رب ہو گے فرمایا فذکرونی تسی مینوں یاد کرو کیوں میں تانوں کھان نو دینا وا میں تانوں پین نو دینا وا میں تانوں پہنن نو عطا کرنا وا ہاں بھائی تہاڈا حق بندا میرا ذکر کرو پر میرے مالک نے محبت دی انتہا فرما دیتی ہے گل ایتھے نہیں مکائے فرمایا فذکرونی تسی مینوں یاد کرو اذکرکم میں تانوں یاد کراں گا تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کراں گا اگلی گل بھی ہے نا تسی میرا ذکر کرو عام اپنے جیسے گناہگاراں وچ بیٹھ کے اور ساتھیوں جان دے ہو نا سنن والے بھی گناہگار سنان والے بھی گناہگار سنن والے بھی خطاکار سنان والے بھی خطاکار اللہ ذوالجلال فرماتے نے اے میرے بندے تو میرا ذکر کر اپنے ورگے ساتھیاں چ بیٹھ کے میں تیرا ذکر کراں گا اپنے فرشتیاں وچ میں تیرا ذکر کراں گا اپنے ملائکہ دے اندر فذکرونی اذکرکم اگے کیے واشکرولی واشکرولی اور میرا شکریہ ادا کر میرے نال کفر نہ کریں میریاں نعمتاں دا انکار نہ کریں ایک گل ساتھیوں نوٹ کرنے والی ہے کہ رب تینوں رحمت عطا فرمائی دے ایک ہے مال دا شکریہ مال مل گیا مال دا شکریہ اولاد مل گئی ہے تے اولاد دا شکریہ کاروبار مل گیا تے کاروبار دا شکریہ آؤ ذرا غور کر دے جایا دے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل کر پھر شکر دی آن والی جے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا اللہ اخرجکم من بطون امہاتکم واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا لا تعلمون
تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون. ترجمہ کیا، ترجمہ ذرا نوٹ کرے آدھے. واللہ اخرجکم من بطون امہاتکم، اللہ ذوالجلال نے توانو تواڈے ماواں دے بطن وچوں دنیا تے لے آندا. وا سبحان اللہ. ماں دے رحم دے بند کارخانے دے اندر آ سونیاں سونیاں تصویراں بنائیاں کنے؟ بولو کنے؟ آ سونیاں سونیاں شکلاں آ مٹی دیاں مورتاں، آ مٹی دے ڈھیلے، سب مٹی دے ڈھیلے بیٹھے. واللہ اخرجکم، اور مالک دا نظام شکل بچے دی پیٹ مائی وچ. سبحان اللہ. شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے، بن ہاتھ لایا بنا اوزاراں، بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے. کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا او قدرت نال بناوے. دن وچ رات تے رات دناں وچ، دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے. اخرجکم من بطون امہاتکم، اللہ نے توانو ماں دے بطن چو رحم چو دنیا تے لے آندا. تے لا تعلمون شیئا، توانو کسے گل دا پتہ ہی نہیں سی. توانو کسے گل دا پتہ؟ آ بڑے بڑے چودھری صاحب، بڑے بڑے حاجی صاحب، بڑے بڑے لیڈر صاحب، بڑے بڑے مولانا صاحب، بڑے بڑے شیخ صاحب، بڑے بڑے مفتی صاحب، بڑے بڑے کاروباری، بڑے بڑے لیڈر، لا تعلمون شیئا، پتہ ہی کوئی نہیں. اینو کوئی بولی آؤندی، نہ عربی جاندا، نہ فارسی جاندا، نہ ہندی جاندا، نہ سندھی جاندا، نہ بلوچی جاندا، نہ ایرانی جاندا. ایک کوئی بولی چی چی بس. لیڈر صاحب اور یار کبھی کلا بہ کے سوچتے صحیح. اور ظالمہ زمین دے سینے تے پیر مار کے آکڑ تے سینہ تان کے چلنا. کرتوت اپنی ویکھ ہے کی ہے؟ قرآن دے گھور مقام تے غور کرے آجے. حل عطا علی الانسان حین من الدہر، حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. اور قرآن کا ایک اور مقام وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ
خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ترجمہ کیے مٹی کولو پانی بنیو مٹی کولو پانی بنیو مڑ جوک تے جوکوں پوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی بچہ بن کے جاگتے آئو بچہ بن کے جاگتے آئو بنی پھر لنگوٹی مرشد جوانا بڑھا ہو بس ایویں بھلیکھا ہی جوانی مستانی ہوندی ہے ایویں بھلیکھا بھی ہے اے نہ ہوندی دا پتہ لگدا نہ جاندی دا پتہ لگدا اکھاں ویکھنوں رہ گئیاں کان سننوں رہ گیا لتاں ٹرنوں رہ گئیاں ہاتھ پڑنوں رہ گیا مڑ شیر جوانا بڑھا ہو نہ تر سکے بن سوٹی تے جو سکھے ہوئے سب بھول گیا تینوں اور جو سکھے ہوئے سب بھول گیا تینوں جاتا شیر پنجاب تکبیر حضرت مولانا شیر پنجاب مولانا منظور صاحب پھر جو سکھیا سب بھول گیا ناصر محمود مہر صاحب دیکھو بڑی دور و شاعر اسلام ماشاءاللہ عبدالعظیم ربانی صاحب آج مہمان خصوصی انہوں ڈوروں کوئی نہیں لگتا یہ تو ساڑھے زیرے جھکلا ناصر محمود مہر اللہ تکبیر اللہ اکبر اسلام زندہ باد پاکستان زندہ باد مسلک اہل حدیث زندہ باد قاری محمد حنیف ربانی صاحب زندہ باد پتہ لگ گیا جی شیر پنجاب دی انٹری ہو گئی ماشاءاللہ اللہ نے صحت نال لمبی زندگی عطا آمین میں کہا اپنی اختتام دی طرف لے جاؤں اختصار دی طرف لے جاؤں مڑ شیر جوانا بڑھا ہو نہ ٹر سکے بن سوٹی جو سکھے ہوئے سب بھول گیا تینوں اور جو سکھے ہوئے سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی اور دنیا تے ضائع کر لیا بندیا رب حکمہ کرے نہ کھوٹی واللہ اخرجکم من بطون امہاتکم اگے کیا کیا لا تعلمون شیئا جدو دنیا تے آئے سو تو انو کسے کال دا پتا نہیں لا تعلمون شیئا تے پھر اسا کی کیتا وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ اساں تانوں سنن کان دتے سنن جنہاں نوں سنیا جاندا او تے بولو باقی بھاویں نہ بولو سنن اساں تانوں سنن کان دتے اساں تانوں ویکھن اکھاں دتیاں اساں تانوں دل جیسا عظیم خزانہ دیتا کادے واسطے یا اللہ لعلکم تشکرون تاکہ تسی اپنے اللہ دا
شکریہ ادا کر دے رہو پروانیوں قرآن دے ہو حق بھی تے اے بندا ہے نا ایک ہے مال دا شکریہ اللہ مال عطا فرمائے نا تے ویکھی آکڑ وچ نہ آ جانی کسے غریب نو اپنے دروازے تو چھڑک کے واپس نہ لوٹا دیویں کسے ماڑے غریب نو دھکا دے کے گھروں باہر نہ کڈ دیویں ویکھیا ڈردا رہی اپنے رب دے غیر کولوں تے ایمان بنا لے جڑا رب عطا کرن تے قادر ہے او کھولن تے بھی قادر ہے جو قرآن دا اعلان ہے قل اللہم مالک الملک سبحان اللہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر آکڑ نہ کتے وخا دیں کتے فخر وچ نہ آ جائیں دولت دا مال دا شکریہ کیے اس مال نو غریباں تے خرچ کرنا اینو ماڑیاں تے خرچ کرنا اینو یتیماں تے خرچ کرنا ویکھی کتے لنگ دیا کسے یتیم نو چھڑک نہ مار کے جائیں کسے یتیم نو اپنے دروازے تو خالی واپس نہ لوٹائیں اللہ دی قسم ہے یتیم او ہستی ہے جنہوں اللہ دے پاک پیغمبر نے جدے بارے فرمایا اے دے سر تے پیار دا ہاتھ رکھے گا جنہیں بال تیرے ہاتھ تھلے ہوں گے اللہ انیاں نیکیاں عطا فرمائے گا تے دل تیرا نرم فرما دے گا پوچھیا کر کسے ماڑے یتیم کو لو پوچھیا کر ماپیا والیو جے رب توفیق عطا فرمائے تے انہاں وڈیریاں دی قدر کریا کرو انہاں دی خدمت کریا کرو پتہ تد لگدا جے جدوں انہاں دا سایہ سر تو لت جاندا ہے انہاں دی قدر کرو ورنہ پتہ ادوں لگدا ہے جدو ایک ٹھنڈی چھاں سر تو لت جاندی ہے اولاداں ماپیاں نال ماپے اولاداں نال اے رب نے رشتہ تے سلسلہ انج دا ایک دوست نے قصور دے علاقے دا میرے واقعہ سنایا کہنے لگا بچے نکے نکے سکول جاندے نے پڑھن واسطے تے نال ہی انہاں دے ہمسائے نے 8-9 سال دیاں عمرہ 2 بھائی نے ایک چھوٹی بہن نے تے اے اپنے بچیاں نو موٹر سائیکل تے سکول چھڈ کے آوندا پھر سکولوں واپس لے کے بھی آوندا تے ایک دن انج سکولوں باہر نکل کے تے اپنے بچیاں نو سامنے ریڑی کھڑی ہے او دے تو چاٹ کھلا رہا ہے تے ہمسائے نے تے یتیم نے تے اینج سامنے دیوار نہ لگ کے کھڑے نے ہمسائے بچے نے ویکھیا اے تے ساڈے ہمسائے بچے نے اگے بڑھ کے ملدا کہنے لگا یار تسی ایتھے ایک نکرے لا کے کھڑے ہو بچے رو کے آندے نے اج ساڈے ابو ہوندے تے سانوں بھی چاٹ لے کے کھلاندے یار قدر کرو ماپیاں دی جے زندہ دے انہاں دے پیر دھویا کرو انہاں دے جوڑے سیدھے کریا کرو اللہ دی قسم ہے بعد وچ رونا بعد وچ پچھتانا کسے کام نہیں جے آوندا اللہ کولوں دعا کریا کر جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے آمین ثم آمین مال دا شکریہ اے وے تیرا مال غریباں تے خرچ ہووے ماڑیاں تے خرچ ہووے یتیماں تے خرچ ہووے تیرا مال مسجداں تے خرچ ہووے مدرسیاں تے خرچ ہووے دعوت و تبلیغ تے خرچ ہووے اللہ دا وعدہ اللہ ان شکرتم
لا ازیدنکم، سبحان اللہ اگر میرا شکریہ ادا کرتا رہے گا میں وعدہ کرنا وا اپنی رحمت دے در کھول چھڑاں گا۔ مال دا شکریہ سونے اللہ نے اولاد جیسی نعمت عطا فرمائی ہے، اولاد دا شکریہ اے اپنے بیٹیاں نو دین والے پاسے لگا، اپنے بچیاں نو قرآن والے پاسے لگا، اوے اپنے گھر اندر دین دا ماحول پیدا کریا کرو کہ بد قسمتی نال ایسا نہ ہووے ساڈے مرن دے بعد ساڈے بچے سینمیاں دی زینت بن جاؤ، ساڈے مرن دے بعد ساڈے بچے کلباں دی زینت بن جاؤ، ساڈے مرن دے بعد ساڈیاں اولاداں اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو جان۔ انہاں بچیاں نو گھر وچ دین دا ماحول دیا کر، انہاں نو نمازی بنایا کر، انہاں نو قرآن دی تبلیغ والے پاسے لے آیا کر۔ آپ مسجد وچ آؤنا ہے تے بچیاں نو مسجد وچ لے کے آیا کر۔ تے بزرگو تھوڑا جا تسی بھی حوصلہ کریا کسی نے بزرگ ساڈے غصے چ کوئی بچہ لے کے آ جائے نا مسیح تے، ہن بچہ بچہ ہی ہوندا، کسی نے غلطی ہو گئی کوئی شرارت ہو گئی سلام پھیر دیا بابے اور ڈانگ کھینچ لئی اور جمدیا بھی مسیح تے چوک کے لے آندے ہو، اللہ پیچھے چڑھ گئے فال نہیں اگوں مسیح تے کانوں پڑ گئے۔ اج اپنی اولاداں نو مسجد وال لیاؤ، اج اگر ساڈیاں اولاداں مسجد دا راہ دیکھن گیاں انہوں پتہ ہے اج علماء کرام دستے نے آصف ربانی صاحب اے فلاں صاحب نے جی انہاں دے ابو علماء نال بڑی محبت کرتے سن، انہاں دے چاچو علماء نال بڑی محبت کرتے سن، انہاں دے والد علماء نال بڑا پیار کرتے سن، او دا نتیجہ اج پتر بھی علماء نال پیار تے جے پیو نے ہر ویلے زبان ہی علماء دے خلاف کھچی رکھنی ہے تے پتر نے تے وہی تعلیم حاصل کرنی ہے۔ اس واسطے آئیے رب دا وعدہ ہے، میرے کو وعدہ خلافی ہو سکتی ہے، شیر پنجاب کو وعدہ خلافی ہو سکتی ہے، آصف ربانی کو وعدہ خلافی ہو سکتی ہے، علماء کو وعدہ خلافی ہو سکتی ہے، رحمان کا وعدہ ایک رائی دے دانے برابر بھی غلط نہیں ہو سکتا، اور رحمان کا وعدہ کی ہے لَإِن شَكَرْتُمْ سبحان اللہ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر میرا شکریہ ادا کریں گا میں اور زیادہ برکتاں تے رحمتاں دے دروازے کھول دیاں گا۔ آج دی کانفرنس شکرانے دی کانفرنس ہے، اللہ فرماندے نے ربانی شکریہ میرا ادا کری جا، رحمت دے دروازے میں کھولی جا۔ رب دا وعدہ اللہ اپنے وعدے دی خلاف ورزی نہیں کرتے، اخلاص نال پیار نال محض اللہ دی رضا دی خاطر قدم آگے بڑھائی جاؤ، انشاءاللہ الرحمن اللہ دے رحمتاں تے برکتاں پیدا کری جان گے۔ اللہ کو دعا ہے اللہ اس مرکز نو اس ادارے نو رہی دنیا تک شاد رکھے، آباد رکھے، انہوں آباد رکھن والے انہوں اللہ اپنی رحمت نہ آباد رکھے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت